وفاقی حکومت نے بانی پی ٹی I دی ہسپتال منتقلی دا فیصلہ چیلنج کر دتا۔ حکومتی نظرثانی درخواست وچ عدالتی حکم نوں اختیار سماعت توں تجاوز قرار دے دتا گیا۔ دوجے پاسے بانی دی بہن عظمیٰ خان نے اضافی دستاویزات سپریم کورٹ وچ جمع کرا دتیاں۔ نواز شریف دی بیرون ملک روانگی، آصف زرداری نوں جیل وچ فراہم سہولیات دا ذکر کیتا گیا۔ حکومت نے بانی پی ٹی I نوں شفا ہسپتال منتقل کرن دا فیصلہ چیلنج کر دتا۔ سپریم کورٹ دے عبوری حکم دے خلاف نظرثانی درخواست دائر کر دتی۔ درخواست چیف کمشنر اسلام آباد نے ایڈووکیٹ جنرل اسلام آباد دے ذریعے دائر کیتی، جس وچ موقف اختیار کیتا گیا کہ سپریم کورٹ نے 18 اگست نوں بانی پی ٹی I نوں شفا انٹرنیشنل ہسپتال منتقل کرن دی ہدایت کیتی۔ ایہہ حکم اختیار سماعت توں تجاوز کردا ہے، اس لئی نظرثانی کیتی جائے۔ درخواست وچ آکھیا گیا کہ پاکستان پریزن رولز 1978 دے رول 197 وچ قیدی نوں جیل توں باہر ہسپتال منتقل کرن دا طریقہ کار واضح ہے۔ بعض صورتاں وچ حکومت دی منظوری تے انسپکٹر جنرل جیل خانہ جات دے ذریعے کارروائی ضروری ہے، جدکہ ہسپتال منتقل کیتے گئے قیدی دی پولیس نگرانی وی لازم ہے۔ دوجے پاسے ہسپتال منتقلی کیس which بانی پی ٹی I دی بہن عظمیٰ خان نے اضافی دستاویزات سپریم کورٹ وچ جمع کرا دتیاں۔ اضافی دستاویزات وچ سابق وزیراعظم نواز شریف دے علاج دی غرض نال بیرون ملک روانگی دیاں تفصیلات شامل نیں، جدکہ ماضی وچ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی اپنے والد نواز شریف نال جیل وچ ملاقات لئی جاری عدالتی احکامات دی تفصیل وی شامل ہے۔ عظمیٰ خان ولوں جمع کرائیاں گئیاں اضافی دستاویزات وچ صدر آصف زرداری نوں ماضی وچ جیل وچ فراہم کیتیاں گئیاں سہولتاں دا ذکر وی کیتا گیا ہے۔ سابق انٹرنیشنل کرکٹرز دے بانی پی ٹی I بارے تشویش والے خطوط تے برطانوی پارلیمنٹ وچ سابق وزیراعظم بارے ہون والی کارروائی وی اضافی دستاویزات دا حصہ ہے۔ جہانزیب عباسی، چوپال، اسلام آباد۔